آج بس راکب صاحب اپنا عقیدت دران دکھنے پہ آن میں ہون تیرے غازی خان نال تعلق رکھنا رہے شہر امداد حسین حمدد صاحب کی استدعا کرے سن تشریف گنا سن سنی امداد حسین حمدد سب تو پہلے دوستو سارے دوستوں کو میرا سلام تھی گیا مہمان گڈا کوشش کرے سان کہ کوئی نقشہ آسین چھوڑ کے ونیو میری پہلی بھی بند سینئر شورا کرام دی نظر کیونکہ سارے استاد شورا لوگ ہیں انہوں نے سب کا سلام ادا کرے ہیں سن اقبال سکری صاحب علی شاہ صاحب مصطفی قادم صاحب تیشرا صاحب دی نظر میں بند میں پہلے جدا حق حق دار تو نہیں آیا اسا موج دی مار کو گل چا لائے اون جیت دے جے کر جشن منائے اسا اپنی ہار کو گل چا لائے ہم درد جدا ہم درد نہیں تھائے ہم درد دیوار کو گل چا لائے دیدار دی شرط ہے دار فقط اسا بھج کے دار کو گل چا لائے میرے بت تو میری روح کڈ کے کر دل و پاشا دیتا رہے میرے حال تے جگ کھلوائی رہ گئے کھل بے تحاشا دیتا رہے میری میت بہار دی دھوپ دے سک میرا ہر کوئی لاشا دیتا رہے ہم درد نہیں کہیں دفنایا جا بھر شہر تماشا دیتا رہے مشاہرہ انقلاب کی طرف ہے تو میں ایک ناظم سوئے صاحب تواری دھائے ہاں کہ میں وقت پوچھے سا میں دیکھ سا کہ آپ یہ دھائے تو سا کتنا سن سکتے ہو پہلا بند این بک تو مر گئن بال سا دے تک دوئیہ پائے ہیں پا دے دے مجبورے موہا کھولیا ہے نہ تا شکوے تے کو نہ دے دے اسا تیری جاتے ہوں دے جے اسا کچھ تا سکھ دی چھانے دے اے وقت برشا کوئی فیصلہ کر ہم درد بسے اپنی دھانے دے این بک تو مر گئن بال سا دے تک دوئیہ پائے ہیں پا دے دے مجبورے موہا کھولیا ہے نہ تا شکوے تے کو نہ دے دے اصل تیری جاتے ہوں دے جے اصل کنتا سکھ دن چھا دے دے اے وقت تا شا کوئی فیصلہ کر ہم درد بسے اپنی دھا دے دے سارے ملک پر اوکھا وقت آ گئی اوکھے وقت کٹا لے کوئی پھر ملک آزاد امریکہ تو حق سچ دی شمع بالے کوئی سارے ملک تے غربت آ گئی ہے ہن سارے ملک تے غربت آ گئی ہے ہن دور اسادا چلدا نہیں ہر پاسو رشوت خوری ہے کوئی افسر ایتھ سولدا نہیں بھاوے جتنا دھاہی دیندے ہیں کہیں لیڈر دا ہلدا نہیں اے خوفی دہشت گردی دا مزدور بے دیول ولدا نہیں کوفی دہشت گردی دا مزدور میں دے بل بلدا نہیں کوئی تا ملک دے حالت ٹھیک کرے یا ملک دے حال سنبھالے کوئی سارے ملک تے اوکھا وقت آ گئی اوکھے وقت کو ٹالے کوئی قابل غور شیر سی جو سدے سارا ملک ذریع سنیندا ہے پر کسان دا اتھا نا کہنی ہر ویلے ظلم دی زد وچے کوئی سکھ دی سر تے چھا کہنی بدھے ریٹ کھڑے ہیں کھاتوں دے کوئی سندا ایندی دھا کہنی یا لیڈر کافر دل تھی گن یا سینے رکھ دے ہاں کہنی مہربانی سدا ملک ذریع سنیندا ہے پر کسان دا اتھا نا کہنی ہر ویلے ظلم دی زد وچے کوئی سکھ دی سر تے چھا کہنی بدھے ریٹ کھڑے ہیں کھاتوں دے کوئی سندا ایندی دھا کہنی یا لیڈر کافر دل تھی گن یا سینے رکھ دے ہاں کہنی ساری قوم پہ رتوں رو دی ہے آ رو کے رت پر نہ لے کوئی سارے ملک تے اوکھا وقت آ گئے یہ اوکھے وقت کو ٹالے کوئی وہ ملک تے کیا انصاف ملے جتا منشے بھی گردار ہوئے وہ ملک تے کیا انصاف ملے جتا منشے بھی گردار ہوئے جتے فیصلے ہیں امریکہ میں جتا کل افریقی یار ہوئے جتا کل امریکی یار ہوئے کہ یہ رشوت ختم تھی ویدہ جتا رشوت دے سیسار ہوئے وہ ملک دا اللہ حافظ ہے جتا ظلم دے دھوم ادھار ہوئے ان چو
چمدی چادر چیرے کوئی ہن چمدے توڑے تلے کوئی سارے ملک تے اوکھا وقت آ گئے ای اوکھے وقت کٹانے کوئی ہر پاسے بم پہ پھٹ دے ہن سارے ملک تے امن امان نہیں رہے کیوں آپ کو آپ مرے دے کیوں کدی سوچا نہیں کدی دھیان نہیں رہے ساری قوم دی غیرت مر گئی ہے سارے جذبے یار جوان نہیں رہے اسلام دی دوریا ہنسا جا سارے دل وچ دین ایمان نہیں رہے اسلام دے ناتے ملک ملے ذرا میاں نظر دی بھالے کوئی سارے ملک تے اوکھا وقت آ گئے ای اوکھے وقت تو ٹالے کوئی مقتاز کوئی لیڈر انجا دے مولا اسلام دی جڑا گل کرے کوئی لیڈر انجا دے مولا اسلام دی جڑا گل کرے نہ لگے اکھے امریکہ دے وگروس تے ایندا حال کرے نہ قوم دی غیرت وچ اتے ملک دی خاص سنبھال کرے نہ توڑے آئین دے قاعدے کو نہ قاعدہ آئین پمال کرے ہم درد کہیں کو غیرت دے امریکہ دسی نہ ڈالے کوئی سر ملک تے اوکھا